السلام دے صحابہ اردا گرد امام کائنات علیہ السلام دی ذات پاک حسنین کریمین دے نانا جان جلوہ کرنے آقا فرماندے نے میرے صحابہ ایک اویس کرنی ہے کرن قبیلے والا اگر تواڈے اندروں کوئی ان دے نال ملاقات کرے فمروہ فلیستغفر لکم انہوں ملو تے دعا کروایا جے اللہ پاک ان دی دعا رد نہیں جے کردہ حالانکہ سرکار نال ملاقاتاں ثابت نہیں فرمایا انہوں کو دعا کروایا جے اللہ ان دی دعا رد نہیں جے کردہ اس وجہ تو رد نہیں کردہ ان دی بڑی مائیں وہ اپنی ماں دی خدمت اندر ہی لگے ہے حتیٰ کہ میرے نال ملاقات بھی نہ کر سکیا اور کوئی ان دی ماں دا سہارا نہیں اپنی بڑی ماں دی خدمت دے اندر ہی زندگی گزار رہے ہے آقا فرماندے نے میرے پروانوں تواڈے اندروں کوئی ملے تے اس اویس نامی عظیم اللہ دے ولی کو دعا کروایا جے رب ان دی دعا رد نہیں جے کردہ یہ عظمتاں کیوں ملیاں نے ماں دا خدمت گزارے ماں نال محبتاں کرنے والا ہے ماں نال پیار کرنے والا ہے